خلق الإنسان بعد تصويره وتخليقه علمه البيان شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد الحمدللہ اللہ ذوالجلال والاکرام نے اپنی مہربانی اور بے حد و حساب اپنے فضل و کرم نال اسانوں کچھ لمحہ واسطے کوئی تھوڑے جے وقت واسطے اس ارادے اور اس نیت نال اتھے بیٹھن دا موقع دیتا ہے کہ اساں کچھ دین دیاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم دی تعلیمات دیاں کچھ گلاں سنیے سنائیے دنیا دے کم دھندے اور مصروفیات یہ ختم نہیں ہوتے مردیاں دم تک کوئی نہ کوئی دھندا کوئی نہ کوئی کام کوئی نہ کوئی کسر رہی پئی ہوندی ہے بندے دی حسرت ہوندی کہ ایو کر لواں لیکن جس ویلے اچانک اللہ دی طرف موت کا فیصلہ ہوتا ہے اسے دنیا داری دے دھندیاں والے خیال دے چی بندہ
دنیا چھوڑ کے مالک دے دربار دے اندر پیش ہوئیندہ ہے، ول اس ویلے کوئی عذر بہانہ، کوئی جواب، کوئی تعویل اللہ دے اگے کوئی نہیں چلدی۔ انسان نو اللہ نے جڑی زندگی دیتی ہے صرف کھاون پیون ہٹاون واسطے نہیں دیتی۔ کھاونا پیونا ہٹاونا یہ بندے دے کام ہیں، بندے دی ضروریات ہیں، یہ اللہ دیاں ضرورتاں نہیں۔ اللہ نے اپنے کام واسطے پیدا کیتا ہے۔ بندہ اللہ دا کام کیتی رکھے، بندے دے کام اللہ کیتی رکھدا ہے۔ یہ بندہ بہت سیاںا بننے لگے نا کہ میں اپنے کام آپ ہی کرنے وقت تو کیتے ہوئے بھی وجہ ہی رکھتا ہے، بڑے ہوئے بھی بگڑتے رہتے ہیں۔ جے کما دی اپنے کما دی ذمہ واری اللہ دے حوالے کرے تو اللہ او دے بگڑے ہوئے بھی سنواری رکھتا ہے۔ شرط ہے کہ جس کم واسطے انسان نو بنایا ہے وہ کام کرے۔ ایک آج دے دور دی یہ بڑی مصیبت ہے کہ اساں لوگ وہ کتاب نہیں پڑھتے جڑی سانو پڑھنی چاہیے، باقی دیاں ساریاں پڑھنے ہیں اپنے دھندے والیاں، جڑی سانو اللہ دا کام دسیندی ہے وہ کتاب نہیں پڑھتے۔ سب تو بڑا مسئلہ بلکہ المیہ ٹریجڈی انسانہ دی اج دے دور دی، جڑی کتاب پڑھنی وہ نہیں پڑھتے۔ پھر پتہ کیویں لگے کہ تو دنیا تے کیوں آیا ہے، کس کم واسطے آیا ہے، تیرے بڑھاون دا مقصد کیا ہے؟ دوئیاں کتابیں تو کوئی نہیں لکھے ہویا، ریاضی فلسفہ الجبرا سائنس تے فلانی تو فلانی، میں آپ ہی ڈھیر ساریاں پڑھے ہویا، یونیورسٹی تک میں ہی پڑھے ہویا۔ میرا مطلب ہے کہ میں نے یہ نہ سمجھا کہ پرائمری پاس ہاڈے اگوں آن کے بیٹھا، LLB تک میں بھی گیا ہویا، لیکن میں اللہ دی کتاب بھی پڑھی۔ مینوں دنیا دی دوئی کسے کتاب نہیں دسیا کہ تو دنیا چ کیوں آیا ہے، صرف اللہ دی کتاب دسیا کہ تیرے جمن دا مقصد کیا۔ تے جس انسان نو اپنے جمن دا ہی مطلب نہیں معلوم میں کیوں دنیا چ آیا، ہن اے مینوں دسو اس دنیا دے وچ وترائے تے کرنا کہ ہے؟ جلے پتہ ہو سی اپنے کام دا تو وہ کرے سی، اینوں نہیں پتہ اس کیا کرنا۔ جڑا بندہ اے سمجھے کہ میں تا مال کماوਣ آیا، بھویں ڈاکہ مارنا پوے، بھویں کسی دی جیب سجے ہاتھ نال السلام علیکم تے کھبے نال، اس وہی کام کیتی رکھنا۔ ہاں اگر وہی جاننا چاہتا ہے کہ اللہ مینوں کیوں پیدا کیتا ہے، ایڈا سونا مینوں، اچھا ویکھو اتنی سونی کوئی مخلوق نہیں، جنہاں نو ویکھو فرشتے بھی اتنے نہیں سونے جتنا بندہ سونا۔ یہ سونا کون ہے؟ تسا اے رنگ تے شاید سمجھیں دے ہو کسی دا رنگ چٹا ہوئے تو سونا ہوندا، نہ نہ نہ، میں قامت دی گل پہ کرنا، تقویم، سٹرکچر، او دا ڈھانچہ، جتنا سونی تقویم فی احسن تقویم اللہ نے انسان نو دیتی ہے، اتنی آسن سونا ڈھانچہ اللہ نے فرشتے نو بھی نہیں دیتا۔ یہ اللہ دا دعویٰ ہے کہ ساری مخلوقاں نال سونی ہی مخلوق، گورا کالا ہونا یہ سب برابر ہیں۔ چٹے بندے نو گرمی جلے پگھر لتھ ہوئے ہوئے نا تو انہوں تھوڑی جہا ملو نا تو میل کالی سیاہی نکل دی ہے۔ چٹی میل کدا ہی کہیں دی لتھی، بندہ جلے کھردا تے او گھڑدا ہے، او دا اصل کالا رنگ ہی نکلدا ہے۔ سب گورے کالے برابر، اللہ دے نزدیک شکلاں قوماں صورتاں رنگاں تے کوئی فیصلہ نہیں۔ ہاں تو او ڈیوٹی سر انجام دے کے آیا جیڑی تیرے ذمہ لائی ہے، بس جڑا او سر انجام دے کے آیا ہے اللہ دے ہاں اس دی بڑی عزت اور اکرام ہے۔ او بے شک رنگ دا کالا ہے، حبشے دا وکدا ہویا غلام ہے، او دی زبان چچری ہے، صحیح فصیح بول نہیں سکدا، ہوٹھ او دے بڑے موٹے، اکھی چھوٹیاں چھوٹیاں، قد بھی کوئی ایڈا کوئی نہ لمبا چھوٹا جہا،
زمین تے چلے او دے ٹرن دی آواز اللہ فرشتیاں نو اسمان تے سنائی رکھدا ہے. جانتے ہو نا حضرت بلال نو رضی اللہ تعالیٰ عنہ غلام ہے نا، حبشے دا غلام. اس کمال اے ہے اپنے آپ نو سنجھاننا، اپنے آپ نو اپنی قدر سنجھاننا، یہ بھی انسان واسطے اوکھا کام ہو گیا. چلو دوے نو سنجھاننا، اپنے آپ نو نہیں سنجھان پیا سکتا میں کون ہاں، کیوں آیا ہوں میں. اللہ اکبر. اللہ دی کتاب پڑھ سو تو اللہ دی کتاب تو دسے سی کہ وما خلقت الجن والانس الا لیعبدون. اللہ دا ہے میں نہیں پیدا کیتا نہ کسی جن نو نہ کسی انسان نو مگر اس کم واسطے کہ وہ میری ہی بندگی کریں، میری ہی بندگی کریں. اللہ دی ہی بندگی اسا کرے دے رہنے ہیں. ایک دن دے وچ زیادہ لمبی چوڑی بندگی نہیں، صرف 75 منٹ، 24 گھنٹے وچ صرف 75 منٹ. اسا تو وہ بندگی بھی نہیں کریں دے جبکہ اللہ تو چاہتا ہے کہ ساہ ساہ نال میری بندگی دا اظہار ہوگا. 5 نمازاں تے 15 منٹ ایک نماز دے لائے ہو تو 75 بندا کہ نہیں؟ انجے نا. تے باقی گھنٹے دنیا داری واسطے کوئی کرے کوئی سمے کوئی 75 منٹ یہ اللہ نے نہیں دیتا. تواڈ وچوں کتنے بیٹھے کلمہ گو جنہوں نے میرے نال زیادہ ستھرا آندا ہو سی کلمہ، جڑے روزانہ 5 واری سجدہ کر دے ہو، اللہ نے نماز پڑھ دے ہو، کتنے بیٹھے تواڈے وچوں؟ بولو، ہاتھ چکڑا کرو. جڑے پوریاں 5 پڑھ دے کوڑ نہیں مارنا، یہ دعا گناہ نہیں لکھاونا اتو. بھائی یہ 28 بندے تساں اے پڑھ دے ہو، باقی دے رب دا کھاندے کوئی نہیں راندے. جڑے میدر گھور گھور کے بیٹھے ہوئے دیو میرا ٹکر بند چا کرے آئے رب نو سجدہ تا کرو. میدر گھور کے ویکھن نال میرے تے کوئی اثر نہیں ہوندا. جیڑا بندہ رب نو نہیں سجدہ کردا میں اس نو بندہ سڈاں کہ ڈنگر سڈاں؟ دسو، بولو بولو شاباش. جیڑا مالک کو تنخواہ لے کے کھاندا ہے تے او دا کریندا ایک نہیں، ککھ بن کے دوہرا نہیں کریندا، حلال کھاندا ہے کہ حرام کھاندا ہے؟ بولو شاباش. اساں سارے انسان ہیں نا، انسان ہیں. کام تا اوکھا ہے صرف بندہ بننا. انسان تا سانو اللہ بنایا، اساں کوئی حیوان تا نہیں ہیں، تا انسان. کوئی جھکے تاوی انسان، نہ جھکے تاوی انسان. گل ہے بندہ بنن دی، بندگی کرن دی کہ اللہ دا کھا کے اللہ دی بندگی بھی کردا ہے کہ نہیں کردا. میرا خیال ہے سانو اج اس گل دی بھی ضرورت ہے کہ سانو یہ بھی دسیا جائے کہ ساڈا اللہ جن دے اگوں اساں جھکنا ہے او ہے کون تے کی ہو جائے. اللہ اکبر. امن خلق السماوات والارض. اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم انہاں مکے والے کو سوال کرو امن خلق السماوات والارض. اے آسمان نو بناون والا کون تے زمین نو بناون والا کون؟ انہاں پتہ نے کہ جواب دیتا؟ تانوں انہاں دے جواب دا پتہ؟ جڑے مکے دے منکران جنہاں کلمہ ہی کوئی نہیں پڑھیا، انہاں دے کولو جڑے ویلے پوچھیا گیا ہے من خلق السماوات والارض، آسمان تے زمین نو بناون والا کون ہے؟ انہاں کہیا اللہ بناون والا ہے. انہاں بھی کیا کہیا وَأَنزَلَ لَكُم مِّنَ السَّمَاءِ مَاءً، اور آسمان تو تواڈے واسطے پانی نازل کرن والا کون؟ وَأَنبَتْنَا بِهِ حَدَائِقَ ذَاتَ بَهْجَةٍ، اور اس پانی دے نال رنگ رنگ دے بوٹے تے فصلاں
تے غلے تے اناج تے پھل تے پھل بناون والا کون ہے؟ بولو تسیں بولی رکھو، کیونکہ اتھو توڑی تو ساڈا انہاں نال اتفاق ہے نا۔ ہاں وَأَنزَلَ لَكُم مِّنَ السَّمَاءِ مَاءً، آسمان تو پانی نازل کریندا ہے، ول جڑی موئی ہوئی زمین ہوندی ہے انہوں زندہ بنا دیندا ہے، اس پانی دے نال اس موئی ہوئی زمین نو جڑے ویلے زندہ کریندا ہے، ول اوہ پانی ہوندا ہے جڑا دریاواں تے نہراں دے اندر تے جھیلاں تے نالیاں دے اندر تے رجوایاں تے پگواں دے اندر بھی جمع ہوندا ہے، ول اوہ پانی اگا تقسیم پیا ہوندا ہے، اسے پانی دے نال اللہ فرماندا ہے میں کدائیں انار بنائینا، کدائیں انگور بنائینا، کدائیں کھٹے بنائینا، کدائیں میٹھے بنائینا، کدائیں رتے بنائینا، کدائیں چٹے بنائینا، کدائیں کالے بنائینا، کدائیں میاں میٹھے تے کدائیں پھکے تے کدائیں کوڑے غلے تے پھل تے پھل بنائینا، اپنی مرضی دے نال ہکے پانی دے نال کدائیں میں کوئی رنگ تے کدائیں کوئی ذائقہ بنا دینا، پانی ہک ہوندا ہے زمین بھی ہک ہوندی ہے، مگر میریاں قدرت والیاں کاریگری والیاں انگلیاں جویں جویں چلدیاں رہ ویندیاں نوں وکھو وکھ انہاں دے انگ تے ڈنگ تے رنگ تے مثلاں بنائی رکھنا، میں ایک پانی دے نال ڈھگ ساریاں نسلاں تے فصلاں بنا دینا۔ اللہ فرماندا ہے ما کان لکم ان تنبتوا شجرا الہ مع اللہ، جویں میں ایک رنگ دے نال 7 رنگ بنا دینا، جویں میں ایک ذائقے دے نال کئی ذائقیاں والے پھل تے پھل تے غلے بنا دینا، او بندیاں کائنات دے اندر مینوں دس ایو جئی کوئی اور کاریگری کرن والا بھی ہے کہ کوئی نہ؟ میں نعرہ نہ ہی پوچھیا، میں گل پوچھی آئی جڑی اللہ پہ پوچھ رہا ہے، چلو نعرے شاعری جی میں تہاڈی مرضی ہے میں کیتی رکھو، میری گل سمجھو تو صحیح نا۔ اللہ پہ پوچھ رہا ہے الہ مع اللہ، جیو جی میں معبود ہاں، ایو جی کوئی اور ہے کہ کوئی نہ؟ بولو انج طرح جیڑا ایک پانی دے نال رنگا رنگ دے جے او پانی جس پانی دا اپنا رنگ کوئی نہیں، اس دے نال کدائیں گلاب دا رنگ بنیا، کدائیں جامن دا رنگ بنیا، کدائیں چمیلی دا رنگ بنیا، کدائیں زعفران دا رنگ بنیا، کدائیں کوئی بنیا، تے او پانی جے دا اپنا ذائقہ کوئی نہیں، اس بے ذائقہ پانی دے نال مختلف ذائقیاں والے پھل تے پھل میں بنا دینا۔ اللہ فرماندا ہے انہے حال بندیاں دا بھی ہوندا ہے، میں ہکے پانی دے نال کینو کالا بنائینا، کینو چٹا بنائینا، کینو کوڑا بنائینا، کینو میٹھا بنائینا، کینو اچا بنائینا، کینو جھکا بنائینا، کینو شریف بنائینا، کینو کیویں اور بنا دینا، میں مختلف ڈھنگ تے مختلف مزاج تے مختلف طبیعتاں دے دیندا نا بندیاں نو، دیون دے بعد ول میں آنا اے ویکھو کاریگر دی کاریگری جیڑا کیویں پیا بناندا ہے، ترائے انیریاں دے اندر بھی بنا رہا ہے، جیڑا انیریاں دے اندر بنا رہا ہے ایڈا سونا بنا رہا ہے، او چٹے جگ دے اندر کیویں نہیں بنا سکدا؟ اللہ اکبر۔ بندہ بڑا جلدی اللہ کو مایوس ہو ویندا ہے، ہوں اللہ نہیں دیندا، کیوں؟ تینوں بنا لیا، تیرا پوتر نہیں بنا سکدا، تینوں بنا لیا، اگا تینوں کچھ نہیں دے سکدا، فلانے مولوی صاحب کول ونجو تے تویز لایا ہو تے فلانے کول ونجو تے خدا دے بندیا کدے پہ وینا ہے؟ دنیا رنگ و رنگ پئی ہے، جنگل دے اندر ہوا دے اندر اڈن والے کدائی کہیں ہور کول کچھ منگی تیرے نال ڈھیر اولاد تو انہاں دی ہوندی، کہیں کہاں دے گل، کہیں توتے دے گل، کہیں فاختہ دے گل، کوئی تویز ڈٹھا نہیں کدی؟ انہاں نو پتر کون دیندا؟ میدر ویدے بیٹھے ہو، انہاں نو کون دیندا؟ سبحان اللہ۔ 97 سال دی عمر ہے، اللہ دا پاک پیغمبر ہے، خلیل اللہ ہے، اللہ دا گھاٹا یار ہے، نام ہے ابراہیم علیہ السلام، ہزارہ پیغمبر انہاں دی نسل وچوں آئے، حضرت ابراہیم علیہ السلام دی نسل وچوں ہزارہ نبی،
علیہ السلام اجا آپ اولاد کوئی نہیں انہوں دی جہی نسل وچوں اللہ نے لاکھ نالو زیادہ، میں تو ہزار آنکھیں لاکھ نالو زیادہ اللہ نے نبی بھیجے ابراہیم علیہ السلام دی نسل اپنا آجا پتر کوئی نہیں تھی. عمر کتنی ہو گئی عمر شریف 97 سال تے بیوی صاحبہ دی کتنی عمر ہو گئی 87 سال ہو 10 سال چھوٹی آن. اللہ کو لو منگ دے رہے یہ نہیں بھی ہوں سال ہو گیا شادی نو 2 5 7 ہوں کدوں ہور منگا ہے وان کے نا اللہ ہی کو لو منگ دے رہے کیونکہ انہوں نے پتہ ہا کہ بندیاں دیاں جھولیاں بھرن والا کون ہے. ساڈے واسطے نبی نمونہ ہیں کہ نہیں؟ سب تو وڈی گل ہے گل قرآن دی ہے تے قرآن کہیں دی گل پہ دسیندا ہے اللہ دے نبی دی اور نبی بھی او جے دی نسل وچوں نبی آئے. ہن او دی گل سن سو ذرا توجہ کرے دیون والا کون ہے. 97 سال دی عمر ہوئی اللہ نو آدے رہندے رب ابلی من الصالحین اے اللہ مینوں نیک پتر دے جڑے ویلے منگو تے چنگی شے منگی کرو. بازے بندے ہی ودے ہوندن چالو ہوئے چلے ودے ہوندن اللہ پتر دے بھویں جیو جی آئی ہوئے اس ویری تا شعور ملنا چاہیے. اللہ دے نانا میرے کولو کوئی چنگیاں چیزاں مک نہیں گئیاں تساں تنگ نہ پے کرو میں دیون کولو تنگ نہیں ہوندا. میرے کولو منگیا کر تے آکھیا کر اللہ ستھری اولاد دے نیک اولاد دے پاک اولاد دے. رب ابلی من الصالحین اللہ مینوں صالحین وچ اولاد دے. اللہ فرماندا ہے ول جڑے ویلے 97 سال دی عمر تھی گئی اس ویلے اساں ول کے کیتا ہے اپنے فرشتے بھیج دیتے تے او فرشتے بھی آئے انسانی شکل دے اندر آئے بھی خوبصورت لڑکیاں دی شکل دے اندر. اللہ فرماندا ہے والا قد رسولنا ابراہیم بالبشرا ساڈے بھیجے ہوئے آئے ابراہیم علیہ السلام دی خدمت دے اندر بالبشرا تے مبارک لائے کے آئے. جڑے ویلے آئے تے باہر آئے آپ تے انہاں فرشتیاں نے آکھیا قال سلام طریقہ آون والا قال سلام قالوا سلاما قال سلام انہاں سلام کیتا تے آپ نے جواب دیتا ول انہاں نو اٹھائی چا بہایا تے آپ اندر گھر دے اندر تشریف لے گئے تے اللہ فرماندا ہے اس ویلے باہر آئے جڑے ویلے سالم وچھا پھنا ہویا طباقاں دے اندر پا کے باہر لائے آندا مہماناں دے اگے یہ دے مہمان نواز وہ تو انتظار سے ہوندے ہیں کوئی مہمان آوے تے میں انہوں ہی کھواواں تے آپ بھی کھواواں. اللہ فرماتا فما جا فما لبسان جا بعجل حنید جڑے ویلے باہر آئے تے بھننا ہویا بچہ نال لے کے آئے جڑے ویلے سامنے رکھے تے انہاں نو فرماویں لگے کھاؤ مگر اونجے بیٹھے ہوئے وہ ہاتھ بھی اگاں کریں دے نہیں. قرآن آتا ہے فلما جڑے ویلے ویکھیا انہاں دے ہاتھ لا تصلو الیہ کھانے والے پاسے تو آئندے کوئی نہیں. اس ویلے اللہ دا ناکرہ ہو وَأَوْجَسَ مِنْهُمْ خِیفَةً اس ویلے انہاں نو اوپرا سمجھیا یہ کون ہے میرے دشمن کتھوں آئے میرا نقصان کرن آئے جو میرے گھر دان پانی نہیں پہ چکھ دے. اس علاقے دا دستور ہوندا یہ دے کرو کچھ کھا پی لوے نا
ول اس گھر دا مندا نان منگدے ہوندے انہاں آکھیا اے کھاندے لئی اے پیندے لئی اے دا مطلب ہے میرا نقصان کرن دی نیت تے آئے ہوئے اگر میرے سجن ہوندے تے کھا لیندے اے اس لئے لوگاں دا دستور آ بھئی اندے گھروں کھاؤ او دا نقصان اسا کلمہ گو جڑا ساڈا قانون وکھرا ہے جیڑی تھالی چ کھاؤ اسے چ موترنا اسے مورا کرنا اسے تھالی چ جیڑی بیڑی چ بیٹھا ہے اسے دا پھٹا کڈنا یہ اس لیے ہوندے ہیں لوگ جن دے گھر دا کچھ ان پانی کھا لوے نا او دا حیا ہوندا ہن ابراہیم علیہ السلام سوچیا یہ کھاندے کیوں نہیں پے یہ دا مطلب ہے بھئی یہ کسی اور ارادے نو آئے صرف فرق اتنا ہے بھئی اتو انسانی لباس چاہے بیٹھے وہ آون والے اتو انجے جو ایسا انسان ہے وہ انسان دی شکل لیکن نوجوان لڑکیاں دی شکل خوبصورت لڑکیاں دی شکل پتہ نہیں لگا بھئی یہ وچوں نوری ہیں فرشتے ہیں اللہ دا قرآن آدھا ہے انہاں دے نہ کھاون دی وجہ تو ابراہیم علیہ السلام ڈر گئے یہ کون ڈر گئے بولو جد الانبیاء ابراہیم علیہ السلام قرآن ادا ڈر گئے یہ کھاندے کیوں نہیں اخیری انہوں نے دسیا چاہ اس لئے انہوں نے کہ اوہ حضرت جی تُس ساڑھ کو ڈرے بیٹھے ہو لا توجل ڈرن دی لوڑ نہیں حضرت جی اساں اتو انسان پہ نظر آنے آئے وچوں اساں انسان نہیں اِنَّا أُرْسِلْنَا إِلَىٰ قَوْمٍ مُجْرِمِينَ جناب سانو انسان سمجھ کے خوف نہ کرو اسانو تے اللہ نے بھیجے ایسا فرشتے آئے تے مجرم قوم نو ختم کرنا آئے اے اگلی جڑی وسطی صدوں میں تواڈے بھتیجے حضرت لوط علیہ السلام دی قوم اسانو برباد کرن واسطے آئے اسا فرشتے آئے اسا کھاندے پیندے کوئی نہیں جڑے نوری ہوندے نو کھاندے پیندے بولو جڑے کھاویں پیویں جڑے پرنیویں جنہاں دیاں اولاداں ہوویں او انسان ہوندے بولو کون ہوندے انہاں کے اساں کھاندے پیندے کوئی نہیں اساں فرشتے آئے تساں انہیں وچھا چا ذبح فرمایا سبحان اللہ حضرت ابراہیم علیہ السلام دے سامنے بیٹھے آئے مسافہ بھی کیتا تے ملے بھی صحیح انہاں نو بہایا بھی صحیح مگر پردیاں دے وچوں ویکھن والا کون ہے بولو وچوں کہ وچوں کون ہیں تے کیویں آئے ہیں اے اللہ جاندا ہے اور جاندا کوئی نہیں کہ انہی طرح انہاں فرشتیاں نو بھی پتہ کوئی نہیں لگا جو حضرت ابراہیم علیہ السلام اپنے گھر جوانی کے وچھا پہ ذبح کریں دل ساڑھے واسطے روٹی پہ پکائیں دل ساڑھے واسطے گوشت پہ بھندے ہیں لیتا او بھی باہر سڑے نہ تے انہاں نو روکے نہ حضرت جی سانو پتہ لگ گئے جو ساڑھے واسطے پہ وچھا بڑھائیں دیو اساں تا کھاونا کوئی نہیں انہیں نہ ذبح کرو کہ اور پرانے دے کم آویسی اللہ دے میں سمجھایا ہے وچوں ویکھن والا سوا میرے اور کوئی نہیں نہ کوئی فرشتہ نہ کوئی انسان نہ کوئی جن ویکھ سکدا ہے اللہ دے وال فرشتے آکھنے لگے حضرت جی اساں اگلی قوم نو تا ختم کرن پہ وینے آئے مگر تواڈے واسطے اساں مبارکہ لائے آندیاں کہ یہ مبارکہ لائے آندیاں نے اکھے اللہ توانو ہن پتر پیا دیندا ہے اللہ توانو 97 سال دی عمر ہے آج کسے پرانی عمر دے بندے دے گھر بال جام پوے لوگ نقلاں کریں دن کہ نہیں حالانکہ اللہ جس لے دے وہ تو دے سکتا ہے کہ نہیں وہ دے خزانے تا کوئی ٹائم تا کوئی شیڈول تا کوئی نہیں جڑے لے دیونا چاہے دے سکتا ہے
جی ہن پہ ملتا ہے جی ٹھیک مائی صاحبہ کھلیان ڈیٹھی جی میں ہوندی باہروں گھونڈ جنوں آنے ڈیٹھی ڈیوڑی وہ اندر گھر دروازے دے نال سن دیاں کھلیں بھئی کیوں جائے پرانے جی نہ روٹی نہیں کھاتی تے گلاں پئیاں ہوندیاں تے سنیا بھئی یہ تے فرشتے تے اے میرے خاون صاحب نو بیٹھے آتے نے بھئی تینوں اللہ ہن پتر دے والا ہے اس لیے حیران ہوئی قرآن آتا فسقت وجہہا متھے تے ہاتھ مار کے حیرانی تو آکھن لگی آلے دو وانا عجوز میں ہن بڑھڑی ہو گئی ہوں میں ہن بال جیسا وہذا بعلی شیخا تے اے میرا جڑا خاواں دے فرشتے ہو تواڈے کول جے اندر نال گلاں بیٹھے کر دیو تواڈے کول تشریف فرمائے میں اسے دی تا بیوی بلیندی پیاں بڑھڑی مائیاں میں اے میرا خاوند بھی شیخ کبیر ہو گیا ہے میں بھی بڑھڑی ہاں تے ہن تساں مبارک لے آئے ہو بھئی اللہ ہن پہ پتر دیندا ہے پتہ نہیں اگو فرشتیاں کیا کیا رحمت اللہ وبرکاتہ علیکم رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت انہو حمید مجید اللہ دیاں او اہل بیت او پیغمبر دا گھرانا او پیغمبر دا اہل بیت رحمت اللہ وبرکاتہ علیکم او اللہ دیاں رحمتہ تے برکتوں میں تواڈے اوتے اے جیڑا اساں سنیا پہ دینے آئے اے اساں اپنے ولو نہیں پہ گل کریں دے اے اللہ اللہ سنیا پہ دینے آئے کہ اتعجبین من امر اللہ جڑے ویلے رب دا امر آ جائے اس ویلے او دے دیندا ہے بھاویں او تا امر جھولیاں پھرن دا ہوئے تے بھاویں بھریوں یا ویلیاں کرن دا ہوئے او دا جیڑا بھی امر آ جائے ان ڈکن والا کوئی نہیں ان جے اس عمر دے اندر او دیندا پیا ہے ان تعجب کرن دی لوڑ کوئی نہیں ان جھولیاں کرو تے بھر بھر لے جاؤ وہ جو دیندا پیا جڑے لے دے وے اللہ اکبر اچھا اللہ فرماندا فلما ذهب عن ابراہیم الروع جڑ ویلے ڈر لڑ لے گیا کہندا بولو شاباش ہاں او چیتے آئی گل جو اے ہو رہی کے گل تا کریں دے پیان بھئی تواڈے بھتیجے دی قوم برباد کرنی ہاں فلما ذهب عن ابراہیم الروع وجاءته البشرى وہ مبارک نال اور دل ٹھنڈا ہو گیا ہے اور ڈر وغیرہ لہ گیا ہے اس ویلے خیال آیا ہے کہ نہ کھیائی ایسا وسطی صدوم علی برباد کرنی ہے اللہ فرماتا یجادلنا فی قوم لوط اس ویلے جھیڑا لا بیٹھا ساڈا یار ساڈا خلیل جھیڑا لاون لگ گیا ساڈے فرشتیاں نال انہاں نوں آکھن لگا میرے بھتریجے دی قوم حالی برباد نہیں ہونی چاہیے اور میرا بھتیجا رہندا ہے اودی رونق بنی ہوئی ہے تبلیغ دا کام چلدا رہ ویندا ہے چلو کدائی تے ٹھیک ہو جان گے ہن انہاں نوں برباد نہیں کرنا چاہیدا جڑے ویلے گل آئی اس ویلے اللہ فرماندا ہے جواب دیون والیاں نے دتا ہے یا ابراہیم اعرض عن هذا انه قد جاء امر ربك انهم آتيهم عذاب غیر مردود اس ویلے اساں جواب دیتا او ساڈا ابراہیم اے گل نہیں کرنی اساں مجرم قوم نو برباد کرنا ہی کرنا ہے کیونکہ تیرے رب دا فیصلہ آ گیا ہے تے جتھے رب دا فیصلہ آ جائے اتھے چپ کر کے منیندا ہوندا ہے اگوں سوال جواب نہیں ہوندے قرآن سنتے بیٹھے ہو انہاں کہ جی ٹھیک اس تو بعد ابراہیم علیہ السلام کوئی سوال نہیں کیتا اللہ دا امر ہے فرشتے گئے
اسے حال وچ جویں آن او شکلاں نوجوان لڑکے انجے گئے. لوط علیہ السلام دا دروازہ کھڑکایا, باہر آئے, پریشان ہو گئے. وہ بھی اللہ دے نبی کی نام انہاں دا حضرت لوط علیہ السلام تو السلام بھی اللہ دے نبی. باہر نکلے پرانیاں نو ویکھ کے پریشان ہو. اللہ اکبر. اللہ فرماندا سی ابہم ناگواری جئی گزری انہاں دے آون دی, وساق بہم زرعا تنگی ہوئی تے منہ چوں نکل گیا جملہ ھذا یوم عسیر, اج تے بڑا مصیبت والا پریشانی والا دن ہے. وہ بھلا کیوں؟ انہاں دی قوم بد فطرت تھا, قوم غلط کار ہا, غیر فطری کم دی عادی آئی. وہ نوجوان ہن لڑکے خوبصورت شکل وچ کہ حضرت لوط علیہ السلام اس پوری وسط وچ کل لیا. انہاں کیوں انہاں دی حفاظت تحفظ کون, کیونکہ مہمان دی حفاظت تا ضروری ہے. انہاں دا ہن تحفظ بھائی کون کرے سی؟ پریشان ہو گئے کیونکہ حاجت روا کون ہے, مشکلاں ٹالن والا کون. انہاں تے سلام کیتا حضرت اور انہاں نو فوراً گھر بٹھا لیا. نوجوان ہے داڑھی نہیں لتھی, لڑکے خوبصورت, ایک کمرے چ بٹھا لیا. قوم نو بھئی تے کوئی مہمان آئے نے بڑے. قرآن کیا تھا, جاءہو قومہ یہرعون الیہ, وہ چھلانگا مارتے دوڑتے ہوئے آ گئے. حضرت صاحب نو آکھن لگے ہو کتھے مہمان ہیں. انہاں فرمایا وہ میرے مہمان ہیں تے مہماناں دے بارے کچھ حیا کریندا ہے. اگے پیچھے بھی تانوں میں سمجھائی رکھنا مگر تانوں سمجھ نہیں آندی. اج میرے مہمان ہیں, اولائے ضیفی, تے کم از کم اے تے حیا کرو کہ ساڈا قوم دا وڈیرا ہے, بھاویں نبی نے بھی منے دے اے تا من لو نا, آخر میں تہاڈی قوم دا وڈیرا ہاں تے میرے مہمان ہیں. کچھ حیا نو ہتھ مارو. آکھن لگے علم ننہک عن العالمین, اساں جو تینوں روکیا ہویا ہے جو سارے جہان دا ذمہ نہ لے لیا کر. ہن اے پتہ نہیں کون ہیں تے کون نہیں, کدوں آئے تے کدوں نہیں, تے تو انہاں نو پناہ دے لئی اپنے گھر دے اندر انہاں نو باہر لایا. اللہ دے پاک پیغمبر فرماون لگے اولا میری قوم دیاں دھیاں جڑیاں تواڈے گھراں دے اندر اگے وسدیاں پیاں او ایہ تواڈے واسطے حلال ہیں. انہاں دے نال اپنی خواہش پوری کرو تے اس تو علاوہ اور ہر پاسے منہ نہ مریندے رہ گئے کرو. اے تواڈے واسطے پاک ہیں, لہذا حیا کرو تے ولو اپنے گھراں دے اندر. انہاں نے ضد کیتی. اس ویلے اللہ دے پاک پیغمبر مزید پریشان ہوئے تے فرماون لگے اس ویلے لو ان علی بكم قوة أو آوي إلى ركن شديد. لو أن لي بكم قوة, اج میرے کول طاقت ہوندی, قوت ہوندی, سوٹے والے بندے ہوندے یا کوئی نوجوان یا جماعت, کچھ نہ کچھ میرے نال بھی اگر رلے ہوئے ہوئے نا برادری دے. لو بكم قوة أو آوي إلى ركن شديد, یا میرے کولو کوئی قلعہ ہویا یا کوئی ہو جیا مرکز یا جگہ ہویا جس اندر میں انہاں نو پناہ دے دیواں تے محفوظ کر کے تالا لا دیواں. نہ میرے نال بندیاں دی نفری تے قوت, نہ میرے کولو کوئی ہو جی جائے. میں بڑا ج پریشان ہویا کھڑا. اس ویلے فرشتیاں نے جڑے ویلے گلاں سنیاں انہاں ایک دوے نو سوچیا جو حضرت ہوری تک جانی ساڈی وجہ تو پریشان ہوئے کھلے, انہاں نو تسلی دیونی چاہیے. اس ویلے اللہ دے پاک پیغمبر نو بلا تے آکھن لگے اے اللہ دے پاک پیغمبر جی ساڈی وجہ تو پریشان پے ہوندے ہو. انا رسول ربک, اثر فرشتے آئے اسا انسان کوئی نہیں, لن یصلوا الیک, ساڈے نیڑے آون
باہر دی کہہ لو جرت بھی کوئی نہیں تے اسا تا تواڈی بھی حفاظت دا ذمہ لے کے آئے ہیں اللہ نے سانو آکھیا ہے میرے نبی نو با حفاظت اس وسطی وچوں پہلے باہر کڈ لینا ہے تے بعد دے اندر قوم نو برباد کرنا ہے اے میرا اے اللہ دے پاک پیغمبر جی علیہ الصبح بے قریب او صبح دا وعدہ ہے ساڈے نال اللہ دا اس وسطی نو برباد کرن دا ٹائم اللہ نے صبح دا رکھیا ہویا ہے تساں صبح تو پہلے پہلے چلے جاؤ کیونکہ صبح ہون والی ہے صبح ہن نیڑے آ گئی ہے تہاڈی قوم دے تکرار دے اندر رات کافی گزر گئی ہے ہن رات دا ویلا تھم گیا ہے علیہ الصبح بے قریب تے صبح دا ویلا نیڑے آیا ہے تے اللہ نے بھی انجی آکھیا ہویا ہے جڑے ویلے صبح دا ویلا ہوئے اس ویلے تساں ہی کرو مہربانی فرماؤ تساں اس جگہ تو ہجرت کر جاؤ تشریف لے جاؤ ہن اپنے اہل و عیال نو لے جاؤ جڑے تواڈے منن والا کوئی ہے تو نوی نال رلا لاؤ اپنے دھیاں تے پتر انہاں نو وی نال رلا لاؤ مگر ایک گل تانوں پہلے پہ دسنے آئے سارا کنبہ تواڈے نال چلائے گا تواڈی چار دیواری والے دھیاں تے پتر تواڈے نال ضرور آسن مگر تواڈی بیوی پیچھے رہ وجنا ہے اس نے تواڈے نال باہر آنا کوئی نہیں اس باہر آونا اس کیوں نہیں آونا کہ انہو مصیبو ما اصابہم اس نو وہ عذاب ملنا ہے جڑا دویاں نو کیونکہ او دا وہ عقیدہ ہے جڑا دویاں دا اتو منافقانہ طور تے کلمہ تیرا پڑھ دی ودی ہے وچوں انہاں دے نال رلی ہوئی ساریاں خبراں تواڈیاں وانج کے وہی اج انج پئی آندی اج یہ مشورہ پہ ہوندا اج تبلیغ ہونی اج یہ ساریاں تیریاں گلاں اے وانج کے خبراں دسیندی ہے قوم نبی دی بیوی کافرہ مڑ عذاب کو بچی انہو مصیبہا ما اصابہم یہ عذاب کو کیوں نہ بچی نبی دی بیوی نہیں نبی دے بسترے بچھیندی رہی نبی دے گھر بوکر بہاری دیندی رہی اب بولو ہی صحیح نبی دے گھر بانڈے دھوندی رہی روٹی ٹکر کریندی رہی خدمت اونج تا دنیا علی تا کریندی رہی دین نہیں سو منیا اونج کردار دی بھی شریف آئی کیونکہ نبی دے گھر غلط عورت نہیں آ سکتی بے دین ہو سکتی ہے کردار دی وہ کچی نہیں ہو سکتی ماں زنت امرات نبی یعنی کتو نبی دے بسترے نو اللہ ایو جی پلیتی کو ہمیشہ پاک رکھدا ہے نبی دے نیڑے ایو جی پلیتی توبہ توبہ سوال ہی پیدا وہ بے دین ہاں اونیو ٹھیک آئی نہیں وہ نال رلی تے نہیں نال چلی وقت اللہ نے جویں دوئی قوم نو برباد کیتا اونوں بھی نال پتھر مار کے ہوئی نال کے نہیں مڑ اللہ کولو عملہ نال بچنا ہے نا بولو اپنے عمل ہو سن تو تاں بچا ہے نا مڑ عمل کرے دے رہندے ہو نا کہ آج صرف وعدہ کرے سو بھئی نماز پڑھ سو سارے شابہ جی اللہ نو سجدہ کرے سائیں ہاتھ کھڑا کرو ارادہ تا کرو اینی کی کوئی بڑھو تھا کرو سیدھا اللہ اکبر وعدہ تا چنگا کرو نا اللہ وعدہ نبھاون دی توفیق دے سی آدھے سی اللہ ضرور دے سی توفیق ہون کے ہویا یہ سلے عذاب آیا قرآن پڑھو قرآن کیا تھا جعلنا عالیہا سافلہا جب ہم نے پتھر برسائے آسمان سے تو جعلنا عالیہا سافلہا اتلا حصہ وسطی دا تلے چکیتا تلواں حصہ اتنا چکیتا اینو کیسے دین دیو یہ کدی جیسے ڈورا نو سٹے نا گوت رلا کے وہ کیویں رلیندے ہو بوں شوں تے ہر شے جعلنا عالیہا سافلہا این بوں بنا دیتا تے وت اتو مارے پتھر اتو کے شماری کاشا باقی رہی اللہ اکبر اس جگہ تے اجا بھی پانی کھلا اتنا ڈوکھا اللہ نے عذاب دیتا تے پتھر وسا کے اس جگہ تے اجا بھی پانی کھلا جتھے لوط علیہ السلام دی قوم تے عذاب آیا اتھے اجا بھی پانی کھلا ہے
ان باہر مردار سڑیندا ہے، اس پانی وچ کاشا بڈدی نہیں، جتنی پھاری اسی کاشا بڈدی نہیں، جی میں مویا ہویا تر کھلوندا اتنے ہر شے دے تری رہ گئی باہر مردار۔ اتھو جس ویلے گزرے نا مسلمان، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے سن اس جگہ تے عذاب ہویا، جلدی جلدی اتھو نکلو، اتھو پانی بھی چھڑا نہیں لینا۔ سبحان اللہ۔ جس انسان نے اپنا مقصد نہیں نہ پہچانیا اس دے واسطے بس ایو جہی ہوندے پے نمونے۔ اللہ نے نمونے بہت سارے رکھے نا قرآن دے اندر، بشارتاں بھی رکھی، ڈراوے بھی رکھے۔ ایک سوال کیتا ایک کہ کائنات نو پیدا کرن والا کون ہے؟ امن جعل الارض قرارا، دو سوال وات انشاءاللہ مکئی دیا۔ ایک سوال دا تسا جواب دے لیا کہ پوری کائنات نو بناون والا کون؟ امن جعل الارض قرارا وجعل خلالها انہارا وجعل لها رواسي وجعل بين البحرين حاجزا أإله مع الله۔ اللہ فرماندا ہے اے مینوں دسو زمین نو تواڈے واسطے ٹھکانہ بناون والا کون؟ اینو کھٹی جاؤ منزلاں اتاں بھی بنائی جاؤ، جتنیاں بنائی جاؤ سارے بھار ساندی رہ ویندی ہے کہ نہیں؟ سارے بھار اینو چواون والا کون ہے؟ اللہ فرماندا ہے ول ویکھ لے میں زمین نو پہلے پانی بنایا ایتھے، ول اُتے زمین دا ٹوٹا سٹیا تے زمین نو چوتھا حصہ میں پانی دا کجیا ہے، ترے حصے دھرتی تے جویں انجے پانی ہے۔ اس کائنات دے اندر ترے حصے پانی ہے تے چوتھا حصہ خشکی دا ہے، جتھے انسان راندے پے اینو ربو مسکون اکھیندا ہے۔ 1/4 حصہ اس کائنات دا جدے اتے زمین تھرائی ہوئی ہے، باقی سارا پانی ہے، پانی زیادہ ہے زمین تھوڑی جو پانی زمین نو لے کے چلدا ودا رہیا، کدی کدائی چکایا، کدی کدائی نوایا، کدائی کدے کریا۔ اللہ فرماندا جعل لها رواسي، میں زمین دیاں چارے چنڈاں دے اوتے میخاں ٹھوک دتیاں۔ تے میخاں کیڑی شے دیاں؟ شابش بولو، پہاڑ۔ جتھے زیادہ ہا نا کم ہولا اتھے زیادہ پہاڑ۔ اے ساڈا میدانی علاقہ ہے، اتھے ذرا بیلنس ٹھیک ہے، اتھے پہاڑ نہیں رکھے، بیلنس بنایا پہاڑاں نال۔ کسے بندے کوئی بھویں 100 سال دا اتھے بیٹھا ہوئے، کوئی بندہ اے آتا ہے کہ میں فلانے پہاڑ نو بندیاں اپنی اکھاں نال ڈٹھا کہ کوئی نہ ہوندا؟ شابش۔ کہیں پہاڑ بندیاں ڈٹھا ہوئے، میں تو کوئی ڈٹھا، میرے پیو ہی کوئی نہ ڈٹھا، میرے دادے ہی کوئی نہ ڈٹھا، پر دادے میں تسلی میں تواڈے پیو دادے پردادے کہیں بندیاں ڈٹھا ہوئے۔ یہ دا مطلب ہے اے جداں دی زمین بنی ہے اداں دے بنے ہوئے انہیں ہے نا۔ اللہ دا دعویٰ کیڑا سچا ہے، اللہ دا زمین بنا کے نال لئی میں اتو پہاڑ سٹ دیتے، اج اونوں کرش کر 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 کے تو سب بجریاں بناؤ، کچھ کرو مکدے حالی بھی نہیں پے، یہ ہے کہ نہیں؟ کریندے سے غلط رانے ہیں، زمین دا بیلنس بھی نہیں کرانے ہیں۔ جس لئے پورا وجہ رہنا ہے اس لئے زلزلت الارض زلزالہا، و زمین کھلونی کوئی نہیں پانی تے۔ ہن بھی زلزلے زیادہ ہو گئے نا، کیونکہ بیلنس تا خود پہ خراب کرنے ہیں زمین کا۔ ہاں جی، جڑے ویلے پانی دے اوتے ول پہاڑ بنائے اللہ دا ول اسے سکی زمین دے اوتے جعل خلالہا انہارا، اس زمین دے سینے تے ول میں دریا وائے وائے ول زمین کی دائیں اپڑ تے رپڑ تے ریتلی تے مہرا تے چیکنی تے کی ہو جائی کی دائیں میاں سیم تے تھوئر والی۔ اللہ فرماندا ہے ول جیڑی کی دائیں مردہ ہوئی پیا میں ایو جیڑا پانی وہایا اینو سورج نال تپایا، ول بخارات بنایا، ول ہوا نال اڑایا، ول اتے دھرتی دے میں اتے ول فضا دے اندر اینو ون کے ول کٹھا کر کے جمایا۔ جڑے ویلے ول جم گیا، جڑے ویلے ول پارا ہو گیا، ول سکنو لے بلد
دن مئی تیر جڑے بنجر زمین آئی جڑیاں برانی زمین آلے میرے الاسمان الویک ویک کے آتے آن اللہ سائیاں نہ ایتھے موٹر نہ پمپ نہ رجوایا نہ نہر بڑھائی گئی اتو آمنا ہے جڑے ویلے آمنا ہے اللہ آتا ہے میں آبادیاں والے دریاواں کولو پانی لیا تے جا کے ہوا نال میں برانی ریتلے ٹبیاں تے لے گیا اتھے میں جڑے ویلے وہایا ول میں اتھے کے اگائے کدائی مونگ پھلی اگائی تے کدائی چھولے اگائے کدائی کچھ بنایا کدائی کچھ بنایا اللہ فرماندا ہے اب بے آباداں نو آباد کرن والا کون ہے اور مردیاں نو جیواون والا کون ہے اور خالی جھولیاں بھرن والا کون ہے اور روندیاں دیاں سنن والا کون ہے اور بڑھدیاں نو تارن والا کون ہے اور تردیاں نو بوڑن والا کون ہے تخت والیاں دا تختہ کرن والا کون ہے تے تخت تے لڑن والیاں نو تخت بہاون والا کون ہے اللہ فرماتا جعل لها رواسیا وجعل بین البحرین حاجزا تے ول ویکھ اجاوی کائنات دے سینے دے اوتے او دو دریا اجاوی رل کے واندے پئے ہیں جڑا ایک میٹھا ہے تے دوسرا کوڑا ہے ایک ساوا ہے تے دوسرا نیلا ہے اللہ فرماندا ہے ایک پارا ہے تے ایک ہاؤلا ہے مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان تو میں رلے رل کے واندے پئے انہاں دیاں لہراں وی اچھلدیاں تے ڈاندیاں مڑدیاں وی ہیں مگر ایک دوے دے نال کراس نہیں کریندے میٹھا میٹھے والے پاسے لڑدا ہے کوڑا کوڑے والے پاسے لڑدا ہے وچالے چ بننا بھی نہیں وچالے چ کٹ بھی نہیں وچالے دیوار بھی نہیں او کوڑے میٹھے نو بغیر بنیاں دے وکھرا وکھرا چلاون والا کون ہے کیڑا طاقتور رہے جعل بین البحرین بنائے دو دریاؤں کے درمیان ایک پردہ جو نظر نہیں آتا مگر کام نظر آنے والے پردے سے بھی زیادہ کرتا ہے رب کوئی نظر آندا ہے رب دے کام بھی پاسے ایڈے عجیب ہوندے نظر نہیں آندے ہوندے پے ہوندے نظر نہیں آندے اللہ اکبر فرمایا ایک کم میں کرنا اے دسو الہ مع اللہ کیا اللہ دے نال دا ہور کوئی ہے اللہ نو ہی جھکسو کہ نہیں اللہ نو جھکسو اللہ نو ہی جھکسو نا اللہ نو ہی سجدہ کرے سو جس اللہ متھا نک زبان کن وجود دل دماغ پھیپھڑے گردے ہر شے دتی ہے کہیں ایک شے دا بھی شکر بندہ نہیں پورا ادا کر سکدا اے بھی شکر کرو جو اس اتنا چا آکھیا بھئی چلو 5 ٹائم فرضی دا اے تے عبادت چ کیتی کر تے میں تیری سارے دین دی عبادت لکھی رکھ اگر بندہ اتنا بھی نہ کرے تو ہن دسو میں اونوں ہی بندہ آکھاں اے جے کرو نا آخر دعوانا